اوہ تینوں نہیں، فلماں چ اوہناں نے تینوں ڈائیلاگ دینا وا وی اردو۔ ہاں جی، بولوں گا۔ ہاں، اوہناں نے تینوں کہنا وی "جب سے تم آئے ہو تب سے یہی مسئلہ ہے"، تے توں تے کہنا، "یب سے تم آئے ہو، یب سے یہی مسئلہ ہے۔" کم خراب ہو جانا۔ استاد جی، میں اردو بول لینا واں، تسیں مینوں بلوا کے تاں دیکھو نا۔ یار، اوہ تھوڑے جیہے ٹرائل ہوندے آ۔ تیرے اندر اک پینڈو آ، انج جکڑیا اوہنے تینوں، اوہ تینوں اداکار نہیں۔ ہاں۔ پینڈو تے ہیگا، میں مندا واں، لیکن استاد جی، ہن کداں بنوں گا؟ میرا شوق مار دیواں یا جنون مار دیواں؟ جنون۔ سپیڈ لگا، "جب سے تم آئے ہو میری زندگی میں، میری زندگی عذاب بن گئی ہے، تمہیں خدا کا واسطہ ہے، میرا پیچھا چھوڑ دو۔" کنے آسان ڈائیلاگ۔ چل۔ اک سیکنڈ، ذرا اک واری فیر۔ "جب سے تم میری زندگی میں آئے ہو، میری زندگی عذاب بن گئی ہے، تمہیں خدا کا واسطہ ہے، میرا پیچھا چھوڑ دو۔" یب سے تم میری زندگی۔ ایہہ یب نہیں نا، ایہہ یب نہیں، ایہی یب آ۔ یعنی کہ جیم لاؤنی۔ جب سے تم میری زندگی میں آئی ہو، میری زندگی عذاب بن گئی ہے، تم میرا پیچھا چھوڑ دو۔